ہتھاں نال زنا نہ کیتا کرو نوجوانو، تہاڈی اچھی شان ہے، تہاڈا مقام اچا ہے، اے کم نہ کیتے کرو۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑھا بندہ جیڑھے ہتھاں نال زنا کرینن کل قیامت والے دن اس حالت وچ آئے ویسن، انہاں کو لایا ویسی اس حالت وچ ہو سن کہ انہاں دے ہاتھ حاملہ ہو سن۔ سارے واسطے کتنی افسوس دی گل ہے، مسلمانہ تیرے منہ تے نہیں ٹھاندی ہے تو حضور دا امتی ہوتے ہی ہو سمیں گناہ کرے، کافر تا مکالا ملن۔ او مسلمانوں، اللہ کو منا لو، گناہوں کو باز آ ونجو، اللہ دی رحمت انتظار کریں دی بھئی، او میرے بندے